रहमतुल्लाहि व बरकातुहू। इन्नल हम्दलिल्लाह नहमदुहू व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति आमालिना। मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिलहु फला हादिय लहु। व अशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु। व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बादु फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन दलालह व कुल्लु दलालतिन फिन्नार। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश शैतानिर रजीम मिन हम्ज़िही व नफ़ख़िही व नफ़्सिही। क़ाल अल्लाहु तबारक व तआला फ़िल क़ुरआनिल मजीद वल फ़ुरक़ानिल हमीद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नमा यअमुरु मसाजिदल्लाहि मन आमन बिल्लाहि वल यौमिल आखिर व अक़ामस सलात व आतज़ ज़कात व लम यख़्शा इल्लल्लाह फ़असा अन यकूनु मिनल मुहतदीन। फ़असा उलाइका अन यकूनु मिनल मुहतदीन। व क़ाल अल्लाहु तबारक व तआला फ़िल मक़ामिल आखिर। मा कान मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलकिन रसूलल्लाहि व खातमन नबिय्यीन। व कान अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। व काल अन्नबिय्यु सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम मन बना मस्जिदन लिल्लाहि बुनल्लाहु लहु बैतन फिल जन्नह औ कमा काल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। हर किस्म की तारीफात तमजीदात बड़ाई किबरियाई उस मालिकुल हम सबको रिज़्क़ मुहैया करने वाला वहदहु ला शरीक इलाह है। अनगिनत ला तादाद बेहिसाब दुरूद व सलाम हूँ अहमद मुजतबा मुहम्मद मुस्तफ़ा खातमुल अंबिया सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ाते मुबारक। दोस्तों अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह, आज इसी जिस मस्जिद के अंदर
موجود ہیں اور آج دا یہ خطبہ جمعہ اور نماز ادا کرنے واسطے اس مسجد دے وچ اسی موجود ہیں۔ اس مسجد کا نام خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ دا بے حساب شکر ہے کہ اللہ نے اپنے فضل دے نال انہوں بہت جلد تکمیل دے مراحل دے وچ لے آئے۔ جتنے دوست احباب نے، جتنے ساتھیاں نے اس دے واسطے تعاون کیتا، مدد کیتی، اللہ تبارک و تعالیٰ انہوں سارے دا اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرمائے۔ اور اللہ تبارک و تعالیٰ اس صدقے نو قبول کر کے انہاں اسباب دے وچ شامل کر لے، ایک سبب بنا دے ساڑھے سب دے جنت وچ جان دا، جس دے ذریعے اللہ دی ذات ساڑھے دے اپنی رحمت دا نزول فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ نے اعلان فرمایا انما یامر مساجد اللہ، بے شک وہ لوگ مسجداں دی تعمیر کردے نے من آمن باللہ، جڑے اللہ تے ایمان رکھتے نے، والیوم الآخر، اور آخرت تے انہاں دا یقین، واقام الصلاۃ، اور نماز نو قائم کرنے والے، وآت الزکاۃ، اور زکوٰۃ نو ادا کرنے والے، وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهِ، اور انہوں نے ایک اور صفت ہے کہ وہ اللہ تو علاوہ کسی تو ڈردے نہیں، اللہ تو علاوہ انہوں نے دل وچ کسی دا خوف نہیں۔ یہ اللہ تبارک و تعالیٰ نے 5 نشانیاں انہوں لوگوں دیاں بیان کیتیاں نے جڑے اللہ دے گھرانوں تعمیر بھی کرتے رہتے، آباد کرتے رہتے۔ اللہ دے گھرانوں آباد کرنا بہت بڑی سعادت کی بات ہے۔ اور اللہ تبارک و تعالیٰ نے فرمایا فَعَسَىٰ اولئک ان یکونوا من المہتدین، توقع کہ وہی لوگ نے جڑے ہدایت یافتہ نے۔ اللہ تبارک و تعالیٰ سب نو ہدایت یافتہ بنائے، ہدایت والا بنائے۔ اللہ تعالیٰ اپنی رحمت دے نال سب تے اپنی ہدایت نو واضح کر دے اور دل اندر راسخ کر دے۔ دوستو اللہ دی ذات بڑی رحیم، بڑی کریم ہے، اور انسان دے اتے اللہ دی ذات رحم ہی کر دی ہے۔ اگر اللہ دی رحمت شامل حال نہ ہوئے تو انسان بالکل ناکارہ ہے۔ اور انسان کو اللہ تبارک و تعالیٰ نے اس دنیا دے وچ بھیجیا ایک آزمائش دے طور تے، ایک امتحان دے طور تے، کہ تسی اتھے اگر اللہ دی مان لو گے، اللہ تبارک و تعالیٰ دی اطاعت و فرما برداری، وہ دے حکمہ دی پیروی کر لو گے تے اگلے جہان آزاد رہو گے۔ تو انہوں کچھ کرنا نہیں پڑے گا، تواڈیاں خواہشاں پوریاں ہوندیاں جان گیاں، کیونکہ اتھے اگر تسی اپنے آپ نو اس امتحان دے وچ پا لیا اور اس امتحان دا پورا پرچہ صحیح حل کر دیتا، اس دے حکمہ دی پابندی کر کے اگلے جان دی آزادی وہ 100% ہے، اور اس دا ضامن اللہ تبارک و تعالیٰ خود ہے۔ اگر اسی اتنے آزاد رہ گئے، اسی پرواہ نہ کیتی کہ رب میرا کی حکم دے رہا ہے، تے پھر کی ہوئے گا؟ اگے اسی قید ہو جائیں، اور وہ قید بڑی سخت ہے۔ دنیا دیا قیداں کچھ حیثیت نہیں رکھدیاں، وہ قید اس دی جہنم دی قید ہے، وہ اگ دی قید ہے۔ اس قید تو اللہ سانو بچائے تے محفوظ رکھے، تے دنیا دے اندر اللہ سانو اس امتحان دے وچ کامیاب ہون دی توفیق عطا فرمائے۔ مسجد دی مناسبت کے حوالے دے نال اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر سورہ احزاب دے اندر فرمایا ما کان محمد ابا احد من رجالکم،
محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈے مرداں دے وچوں کسی دے باپ نہیں، اور ایک خاتم النبیین نے، آخری نبی نے، ختم نبوت دی مہر لگ گئی، انہاں تو بعد کوئی نبی نہیں۔ وَقَالَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا، اور اللہ دی ذات ہر چیز نو جان والی، پورا علم اللہ دا محیط ہے ہر چیز۔ تے نبی علیہ السلام دی شان اللہ تبارک و تعالیٰ نے قرآن دے ہر پارے دے اندر، بلکہ ہر صفحے دے اتے، ہر آیت دے اندر بیان کی تھی۔ اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب نبی دی ذات نو کدی صورت نو بیان کیتا ہے، کسی جگہ دے سیرت نو بیان کیتا ہے، پورا دا پورا قرآن اللہ دے نبی دی سیرت۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے کولوں کسی نے سوال کیتا کہ ماں جی نبی علیہ السلام دا اخلاق کیسا سی؟ تے ماں جی نے فرمایا تو قرآن نہیں پڑھیا، تو قرآن نو پڑھ لیا، یہ سارے دا سارا نبی علیہ السلام دی سیرت۔ اسے قرآن دے اندر اللہ تبارک و تعالیٰ نے سانو راہنمائی دیتی ہے، بڑی واضح راہنمائی ہے، مگر اسی راہنمائی نو لے نہیں رہے، اسی قرآن دی طرف نہیں جا رہے، قرآن دے قریب ہی نہیں جا رہے، قرآن تو اسی بڑے دور رہنے ہیں۔ اگر اسی قرآن دا سمجھ کے پڑھیے، مطالعہ کریے، یہ سبق ہے ساڑھے واسطے، وہ راہنمائی دیندا ہے کہ اسی اس رستے نو منتخب کر سکنے ہیں جڑا رستہ محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ساڑھے واسطے منتخب کیتا۔ اللہ تبارک و تعالیٰ نے اعلان فرمایا یا ایہا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة علیہا غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ سورہ تحریم آیت نمبر 6۔ اللہ تبارک و تعالیٰ فرماندے نے اے لوگو جو ایمان لے آئے ہو، قوا انفسکم، سب تو پہلے کی کرنا جے اپنی ذات نو بچانا جے، وَأَهْلِكُمْ، پھر اپنے گھر والے نو بچانا جے۔ کدھر تو بچانا اللہ جی؟ اللہ تعالیٰ فرماندے نے نارا، اس اگ تو بچانا جے جیدہ ایندھن انسان تے پتھر نے، اور وہ دے اتے اللہ تبارک و تعالیٰ نے جڑے فرشتے مقرر کیتے نے بڑے مضبوط اور بڑے سخت نے، نہ ہی اللہ تبارک و تعالیٰ دے حکم عدولی کر دے نے، جڑا اللہ انہوں نے حکم دے دیتا ہے وہ پورا کر دے۔ ان سب تو پہلا جڑا ساڑھے ہوتے لازم ہے کہ اسی سب تو پہلے اپنی فکر کریے، نہ کہ میں وہی فکر کرا دوسرے دی تیسرے دی۔ آج ساڑھے معاشرے جڑی سب تو بڑی بیماری ہے اور برائی ہے وہ ہے کہ اسی دوسرے دی طرف دیکھ رہے ہیں، وہ غلط ہے، وہ غلط ہے، وہ کی کر رہے ہیں، کبھی اپنی طرف نہیں اسی دیکھ رہے۔ اللہ دی ذات فرما رہے ہیں قوا انفسکم، تسی پہلے اپنی جانہ دی طرف دیکھنا ہے، اپنی جان نو اگ تو بچانا ہے، پھر اپنے گھر والے نو بچانا ہے۔ نہ آج دے دور دے اندر، آج دے معاشرے اندر نہ مینوں اپنی ذات دی فکر ہوندی ہے، نہ اپنے گھر والے دی فکر ہوندی ہے، فکر ہے تے محلے والے دی ہے، فکر ہے تے شہر والے دی ہے، فکر ہے تے ضلع تحصیل والے دی ہے، ملک والے دی ہے۔ میں اپنی فکر نہیں کرتا، کیوں؟ ہر کوئی یہ سمجھتا ہے میں بالکل درست ہوں، میں تے ٹھیک ہوں، دوسرے غلط نہیں۔ یہ سب تو بڑی بیماری ہے، انہوں سانو دور کرنا پڑے گا۔ اس بیماری نو اپنے تو دور کریں گے جدو اسی اپنی فکر کریں گے، جدو سانو اس چیز کی فکر ہوئے گی کہ میں اب تو خود بچنا ہے،
میں اپنے اپنی درستگی کرنی ہے، میں اپنی اصلاح کرنی ہے، میرے کیا خامیاں نے میں انہوں دور کرنا ہے۔ جدو اسی انہاں خامیاں نو دور کران گے تے پھر اسی انشاءاللہ اس حکم دی پابندی وچ ہوواں گے، کو انفسکم و اہلیکم نار۔ اللہ تبارک و تعالی منو اور توانو یہ توفیق دے کہ اسی اپنی غلطیاں نو درست کریے، نہ کہ دوسرے نو درست کرنے کی کوشش کریے۔ اللہ دے ذات ساڑھے تے اپنی رحمت دا نزول فرمائے اور سانو سچا محب رسول بنائے۔ واخر دعوانا